حدیث مبارکہ چاہتا کہ نبی پاک دو دمبے ذبح کرتے سن. کنے جی؟ ابو داؤد شریف دی حدیث دے اندر بھی موجود ہے. حضور دو دمبے ذبح کرتے سن. حضور فرماندے سن ایک میرا تے ایک میری امت ہے. ایک میرا تے ایک میری امت دا. حضور نے اپنی امت واسطے بھی قربانی دیتی ہے، قربانی کیتی ہے. او صاحب نصاب جنہ کو دولت ہے، جنہ کو پیسہ ہے، جنہ کو مال ہے، انہاں واسطے گزارش ہے. پوری دنیا تے پیغام جانا ہے کہ جنہوں نے اللہ نے مال دیتا وہ دو جانور بھی کر سکتے ہیں، دو بکرے بھی کر سکتے ہیں، تین بھی کر سکتے ہیں، چار بھی وڈا جانور بھی کر سکتے ہیں. انہاں صاحب نصاب اگے گزارش التماس ہے بڑا وڈا اور عشق دا مسئلہ، محبت دا مسئلہ. انہاں واسطے یہ وے کہ جدوں تسی جانور لین جاؤ، بکرا لین جاؤ تو کوشش کرو دو بکرے خریدو. جے نبی پاک ساڑھے نال محبت کیتی ہے تو ساڑھا حق نہیں بنتا. جنہ دے صدقے سب کچھ پہ کھانے ہیں، جنہ دے صدقے سب کچھ ملے ہے، انہاں دے صدقے سب کچھ ملتا پہ کھانے پہ ہیں. دو بکرے لے آؤ اگر اللہ تو انہیں توفیق دے دے. زندگی نیت کر لو ایک بکرا اپنی قربانی دا تے ایک نبی پاک دے نام دا. سبحان اللہ، کنا ثواب ہوئے گا. حضور دے نام دی قربانی کرو گے، حضور دے دیکھو نبی پاک کردے رہے نا ساری امت واسطے، تے ساڈا بھی حق بندا ہے کہ حضور دے نام دی قربانی کرو. جی اے بکرا میں نبی پاک دے نام دا رکھیا ہویا ہے، اس واسطے قربانی دو گے تو انہوں ڈبل ثواب ہوئے گا. حضور صلی اللہ علیہ وسلم دی روح توڑے تے راضی ہوئے گی، اللہ توڑے تے راضی ہوئے گا کہ میرے محبوب دے نام دی، کملی والے آقا دے نام دی، سرور کو نین دے نام دی قربانی دے رہے ہیں. اس واسطے انہاں بندیاں کی گزارش ہے کہ زندگی چ معمول بنا لو، اللہ گھاٹا نہیں ہون دے گا. دو جانور لے وہ، دو بکرے لے وہ، ایک نبی پاک دے نام دی قربانی کرو، ایک اپنے نام دی کرو. اگر وڈا جانور ہے او دے وچ بھی کوشش کرو ایک حصہ نبی پاک دے نام دا رکھو، ایک حصہ اپنے نام دا رکھو. اللہ تبارک و تعالیٰ اس دا بہت زیادہ اجر عطا فرمائے گا. جڑا حضور دے نام دی قربانی کرے گا، نبی پاک دے نام دی قربانی کرے گا، یہ بڑا بریک مسئلہ ہے. اس واسطے کرو گے تو فائدہ ہوئے گا انشاءاللہ. رزق وچ بھی برکت، عمر وچ بھی برکت تے محبت وچ بھی برکت پہ جائے گی. اور اگلے ہی بات